ساڈے کول چوہدری اعظم چوہان صاحب آئے نیں منڈی ڈاباں، تے سانوں ہن ناں مجبوراً صفدر آباد دا وی لینا پوندا ہے، کیونکہ ناں تبدیلی نال نا اسیں بہت سارے شہر نا انج ہی مسلمان کیتے نیں کہ ناں اسیں تبدیل کر دتا ہے۔ انہاں دی ایہہ مسلمان کرن نال نا جیہڑی سب توں وڈی ساڈے کول غلطی ہوئی ہے نا کہ پوری تاریخ اسیں لتاڑ چھڈی، اس نوں مٹا دتا ہے پوری تاریخ نوں۔ میں اگے جیویں ذکر کر رہیا کہ منڈی ہیرا سنگھ نوں اسیں جی، احمد آباد کر دتا۔ مسلمان کیتی، الحمدللہ اسیں۔ ہاں۔ اس بعد منڈی ڈاباں سنگھ نوں مسلمان کیتا ہے تے اس نوں صفدر آباد دے نام توں اج کل کیتا نیں۔ پنجابی دا بہت اچھا کم کر رہے نیں، تنظیم وی ایہناں نے کافی اچھی چلا رہے نیں، جیہڑے بہت ساری جگہ تے جیویں وارث شاہ دا اتے میلے دے اتے ایہناں دی حاضری بڑی ضروری ہوندی ہے شیخوپورے۔ فیر ساڈے کول چونکہ لوہڑی دا میلہ، اوہ بڑا خوبصورت سجاندے نیں۔ یا باقی جیہڑے جتنے وی ساڈے تہوار نیں، اوہناں اتے کم کرن۔ اج ساڈے کول آئے نیں، جناب دی محبتاں نیں، تشریف لے آئے نیں ساڈے کول۔ ماشاءاللہ جی، بڑی۔ کی کہنا چاہو گے؟ تسیں شیخوپورہ ایریا پورا ویکھیا ہے۔ جی، جی۔ فیر تسیں ساڈے کول جانگلی وسیب وچ آ گئے ہو۔ جی۔ فرق کی ہے؟ سب توں پہلاں تے جی بڑا مینوں چاء ہے تے بڑا راضی خوشی بیٹھا کہ میں اج تہاڈے ورگی جیہڑی پنجاب دی مہان ہستی ہے، پنجابی سیوک، ماں بولی اور رہتل دے نال جیہڑے تسیں اینا کھب کے کم کر رہے ہو، تے بڑے چاء دے نال تہاڈے کول بیٹھے، بڑی خوشی ہوئی ہے تہانوں مل کے۔ دوسرا جیہڑا تسیں سوال کیتا نا جی کہ شیخوپورہ تے جھنگ دے وسیب وچ کی فرق ہے، میں کہنا کہ تسیں ساڈے نالوں زیادہ خوش قسمت ہو پنجابی ہون دے ناطے نال، پنجابی، کیونکہ ایتھے کسے نہ کسے صورت چ پنجابی باقی ہے۔ پنجابی رہتل جھنگ نے، ایہنوں ثقافت دا گڑھ وی تہانوں پتہ رہتل دا کہیا جاندا۔ ایتھے اوہ چیزاں بچیاں ہوئیاں نیں۔ ساڈے کول جیہڑا نا، اسیں چونکہ لاہور دے بالکل قریب ہاں، گوجرانوالہ، سیالکوٹ، شیخوپورہ اور فیصل آباد، ایہہ اگے اسیں ایتھے کافی ساڈی ایتھے وی گل بات ہوندی رہندی ہے کہ ایہہ جیہڑا ماجھا ایریا ہے نا، ایہہ زیادہ ڈب گیا پنجاب دیاں ساریاں ریجناں نالوں۔ جیہڑا ایہہ جھنگ دا وسیب ہے یا اگے سرگودھے دا وسیب ہے یا پوٹھوہار ہے یا اوہ ایہہ ملتانی ایریا ہے۔ ترقی دے نام تے سب توں زیادہ متاثر متاثر جیہڑا نا ماجھا ہی ہویا، ایہہ بیلٹ ہوئی ہے۔ اوہ کہندے جی اسیں ترقی کیتی ہے۔ ایتھے بہت زیادہ 10-10 ڈیریاں دے، 10-10 گھراں دے ڈیرے نیں اور اوہناں دے جیہڑے والدین نیں اپنے بچیاں نوں اردو سکھا رہے نیں۔ اور ڈیرے اتے کی تصور ہو سکدا؟ دوسرا کوئی کچی کندھ یا کچا کلا نہیں ملدا پیا پورے شیخوپورے دے وچ۔ وی کی سہی، تے اوہ کسے نوں کوئی نہیں ملدا پیا۔ اسیں الحمدللہ کوشش کر رہے ہاں کہ کچا ڈیرا جیہڑا نا اوہ پنجابی چونترے دے ناں تے کوئی وگھے یا اک کلے دے وچ جیہڑا نا اوہ دکھاون واسطے کہ کم سے کم کوئی چیز تے کسے نوں نظر آ جاوے، کیونکہ کچا مکان ہی نہیں نظر آ رہیا۔ اور ترقی دی بنا اتے جیہڑا نا کہہ رہے کہ اسیں ترقی کر رہے ہاں، میرے نزدیک ترقی نہیں کر رہے، ڈب رہے نیں۔ پنجاب رہتل دے دشمن ہو گئے نیں اور پنجابی بولی دے دشمن ہو گئے نیں۔ جیویں اوہ بابا غلام حسین ندیم اوہناں نے کہیا نا کہ آ ویکھ سخن دیا وارثا، تیرے جنڈیالے دی خیر، اج پتر بولی ماں دے پئے ماں نہ رکھن ویر۔